تاخیر حافظ مسلک رضا خطیب پاکستان شیری زبان مجاہد ملت فخر اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد حنیف روشن قادری صاحب زیدہ مجدہ جو کہ سلیت زینت ہے آپ دا نورانی وجدانی عرفانی خطاب سن سو ایمان تازے ہو سکتے انشاءاللہ آپ دے خطاب دے فوراً بعد بکر جو آئے ہوئے مہمان بھائی ازادار حسین وہ تشریف کھینا انشاءاللہ وہ اپنی حاضری پیش کرے سکتے تُساں بھائی ان کی حاضری تو پہلے اپنے بیدار ہوتا ثبوت نے سو حفظہ کرنا رہا سو ایسو نعرہ تکبیر جی میں مالک دنا اونچے اونچے نعرہ سنو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت موالیان حیدر قرار دونوں ہاتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری نعرہ حیدری جشن عید میلاد النبی محبت ذوق نال حضور کی ذات پہ درود پاک اگر محسوس نہ کرو یہ جتنے نوجوان طبقہ بیٹھا نہیں تھا دے سو مہربانی کرو سو پچھوے جتنے نوجوان بیٹھا بریڈیوں کو تو نہیں آدھا میرے کو عمرہ چاہتے ہیں انہیں بچے میرے سائد دے بھیجو آمان اللہ خطیب ناد خان تو حق نال مخاطب تھی مڑے تو این آکن بگیا سے دربار فتح شہر دے علاقے اب وہ بچے بیٹھے ہیں سبحان اللہ اگر پچھلے ناراض نہ تھی وہ ہر تساں جرا پاڑا رہ گئے یہاں دا سارا ہوندے تساں اے پورا چاہتا ہو مہربانی حاصل کیونکہ ذکر اون ہستی دا کرنے والا اندے وچ علامت دی یا بولن دی چس نہیں آندی اچھی آواز نہ تیرے دوست دی محبت نہ پرجا صلاتو چلو اے اچھی آواز نال پڑھے ہوئے جنہ کو ماں خالص دودھ پلائے اوہ ہم اچھی آواز نال پڑھے باقی دائیکال حالات الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین الصلاة والسلام علیکہ یا خاتم النبیین الحمدللہ سيد المرسلين
الصلاۃ والسلام علیک یا رسول اللہ جدا علم دی حد کو پار کیتے جان دے لوٹو تو اونچی آواز نال بولن دے آسا جدا علم دی حد کو پار کی تم میرے عشق دا شعر شروع تھی گئے محبوب دے پیار قیام کرے ان دی نسبت نال رکھو تھی والو عشق دی تصویر پڑھ پڑھ کے تے میری سوچ دا شمس طلوع تھی گئے پیچھے روشن گئے معراج کی تم جدا اٹھ دا پاک وضو میرے نہایت واجب الاحترام بزرگ اور دوستوں نوجوان ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دعا ہے کہ اللہ رب العزت تو ہاڈا میرا ٹر آیا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرماوے اور جنہ دوستاں نے یہ محفل سجائیے بنائیے اگر نہ گنا تا ٹائم نکل ویسی بس یہ محفل دا سجایا ذکر اذکار دا پڑھا بزرگ حاجی بشیر احمد صاحب مرحوم انہاں دے ایصال ثواب کرنا ہے مالک انہاں کو جنت الفردوس اعلیٰ مقام عطا فرماوے میرے دوستوں نے جڑی حدیث مبارکہ تلاوت کی ہے اے مہینہ ترے چیزاں دے نال مناسبت رکھ دے ایک تاں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری دے این مہینے دے اندر سالانہ عرس مبارک ہوندے دوجا ای مہینے دے وچ 13 رجب بروز جمعہ تیرے سر پیر علی دی آمد اور ای مہینے دی 27 تاریخ آقا علیہ السلام رب دے دیدار دی خاطر معراج تے گئے ایک مناسبت جیڑی حدیث مبارکہ پڑھی میں ایدہ تشریح ایدہ مفہوم دسا کے اجازت چاہسا آقا علیہ السلام نے یہ اعلان فرمایا کیڑا دی ٹائم کیڑا ہا وقت کیڑا ہا جمعہ داری رب دا گھر جن کو تو اسا اپنی زبان دے اندر خانہ کعبہ دے مولا علی دی اماں فاطمہ بنت اسد خانہ کعبہ دا طواف کرنے جلے تریجے چکر تے بلیے تیرا سارا مٹھا محبوب بھی نہ لہا طواف کرن دے دوران آپ نے نٹھے تا آپ دے چہرے دے ہوتے تکلیف دے آثار نظر آنن تیرے سارے مٹھے محبوب فرمائے اماں اگر تکلیف محسوس پہ تھی لیے تو جلدی کر کے چکر مار کے گھر چلے بنو فاطمہ بنت اسد مولا علی دی اماں دیئے سونے تو سات چکر دی گال کریں دے ہو